سونے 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 صحابہ سونے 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 صحابہ منکر صحابہ دیری جھٹ حسن پیار مصطفیٰ نو نہ ایکسپٹ حسن منکر صحابہ دیری جھٹ حسن پیار مصطفیٰ نو نہ ایکسپٹ حسن کتا صحابہ نل جس نے پیارے بیڑے حسن اونا دے پارے کتا صحابہ نل جس نے پیارے بیڑے حسن اونا دے پارے مصطفیٰ دے یار دے جو یار بن گئے مصطفیٰ دے یار دے جو یار بن گئے جنت چ داخلے ڈائریکٹ حسن صدیق عمر دا بن جا غلام جن کولو ملنے کوثر دے جام صدیق عمر دا بن جا غلام جن کولو ملنے کوثر دے جام پھڑ لے پلا کملی والے دے وزیر دا پھڑ لے پلا کملی والے دے وزیر دا کیتے آقا حوض تے سلیکٹ حسن کیوں وعدہ کر دیں اونا دی شکایتاں آئیں جندی شانہ وچ قرآن دی ایتاں کیوں وعدہ کر دیں اونا دی شکایتاں آئیں جندی شانہ وچ قرآن دی ایتاں شکوے کیتے جے نبی دے جان سارا دے شکوے کیتے جے نبی دے جان سارا دے اللہ دی عدالت چ ارسٹ حسن رتبہ بلند بالا حبشی غلام دا پڑھیا دیوانہ جیڑا خیر الانام دا رتبہ بلند بالا حبشی غلام دا پڑھیا دیوانہ جیڑا خیر الانام دا پھڑ مہارا اونٹنی دی جانا جے جنت پھڑ مہارا اونٹنی دی جانا جے جنت یارو کیا بلال دے رسپیکٹ حسن دین نو پچا کے جڑے ساری کائنات تے ہوئے قربان سارے سیدی ہر بات تے دین نو پچا کے جڑے ساری کائنات تے ہوئے قربان سارے سیدی ہر بات تے رضی اللہ عنہم والے تاج پا گئے رضی اللہ عنہم والے تاج پا گئے یہ کل خدا دے چیف گیسٹ حسن دل نال کرے اصحابہ دے ادابے جوید حشر نو تو ہو سے کامیابے دل نال کرے اصحابہ دے ادابے جوید حشر نو تو ہو سے کامیابے انشاءاللہ جنت چ ضرور جان گے انشاءاللہ جنت چ ضرور جان گے انہاں نال جیندے وی کنٹیکٹ حسن پیار مصطفیٰ نو نہ ایکسپٹ حسن